ਮਹਿਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰਾਨਾ ਜਮਾ ਜੀ ਦਫਾਈ ਜੇ ਕਹੇ ਬਿਸਮਿਲਲਾਹ ਹਾਂ ਮੁਬਾਰਕ ਹੋ ਜਾਵੇ ਸਲਵਾਤ ਨਾਰਾ ਲਤੀਫ ਯੇ ਲਤੀਫ ਨਾਰਾ ਲਤੀਫ ਯੇ ਲਤੀਫ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਬਿਸਮਿਲਲਾਹ ਲਾਲ ਕਲੰਦਰ ਮਾਸ ਸ਼ਾਬਾਸ਼ हदगंज लतीफ साईं जे नगरी में अल्लाह इलाही आमीन रब दे तो के पने आला आत्मा जो सदको आ मोहम्मद पाक सरदार जे नबूवत जो सदको हुसैन साबरी ने जे शहादत जो सदको भितदड़ी जे फकर तरीकत जो सदको रब दे पजी सतारी कजाए असा जे गुदागारी जे न दिस जाए जी है न दुनिया में आदारे ब धक्या ते ती दिहाड़े कयामत जे पने महबूब जे सदके ढक जाए ستر گج ستار اوے بن بھریا ہے ڈھکی ڈھکن ہار نہیں پاد پناہ جو نہیں پاد پناہ جو ڈھک کئی ڈھولے دسو اے بکھنسی باج بھریو نہ بولے کچو کمی نن جو خاوت نہ کھولے ران عمرو لے مدیوں پسی مے دھرو موت میر مے دھرو اجی اجڑی دو سو روچی سوہاگ جا لان بنا دیندو بدیوں بکھی دو کامل دھنی کا کی جو کریم اے لطیف رحمت کی عالم رحمین اللہ آمین اللہ اج الہی جو خیر محمد پاک سردار دے بادشاہ جو خیر آل نبی اولاد علی جو خیر تن دے صدقے معاوے سنن دے سجی دنیا ام دے کے لطیف سائیں دا مرید عقیدت مند دے کے لطیف سائیں دے کلام سے محبت رکھن تا انہاں کے لکھے لکھے مبارک ساری بدا حسین شاہ دے علی اقبال جو خیر کر معاوے سنن دے صدقے بنتن پاک دے صدقے سائیں بدا حسین شاہ کے ہر نیک مقصد مقامات رکھ معاوے بنتن پاک جان بدو جے دو عائشہ دے شعور اسی منتے کر مجا پری تو تو سیدے رو اللہ یہ کام رقم کے لو دے نوازی من گاہ سی بھلا یا ہین پری بھلائی پنجے سبا جا سر چڑی گورا کو ندین جے لنگوڑے مجو تھین تب سجن سجائے ہیں اللہ آمین رات وتا رات نو نیا کو ایو لذیذ لطیف دے دا تر کنا رات کو نہ پوچھے تو ساتھ جے آیا سے گیا کریم یا لطیف برحمت کی یا ابراہیم کریم لطیف دے بادشاہ جے خیر کریم لطیف دے فقرا جو خیر کریم لطیف دے سجادن جو خیر نیا صاحب جو خیر نیا صاحب جے پٹن پٹن بھاورن بھائیتن جو خیر تن جے صدقے میں تے ہی جو تھائیں جو تلو تا قیامت تو یا بعد شاد جے معاوی اسنے جے صدقے اللہ آمین اللہ جے گدا سنجا کے صدے شاد و آباد کریم معاوی اسنے جے صدقے اللہ آمین بیٹا دانی تو استاد کر جو خیر کے تو کھن ملکان جے جے محابے پنتن پاک جے صدقے رب دے تو کر زمان تا کر زلا امر زمان تا امر زلا زمان جا سگا تو بے اولاد دے اولاد تے بھائی سمرن کے سمر جائے بے سانان کے سانا جائے بیٹا دانی دارین تے پالین دے دن نے دکھارین پوجے پیارے پہرا واگے وہارین تو اسا لطیف تے آیا او کارین کلی کی کارین مے کے شال ملیر اللہ کیسے جائے ہر تو ہضم کرے عمر متھا پاور دے پیے کے یو کر تو کجائے دھریا کے جو جائے تے لوئی دی لجڑ ہے سائیں سے سے با کدلے لوئی ویڑ تھیا ما بالن دے ہاتھ رے کتی کان کیا جا ڈھک ڈھکی ام تے جو پر ور پن رہا ہے اللہ آمین مالو مٹ ملی وجا سبے پر کیا سوں سوکی بھائی سب کو کی تو ہی تو مولا متھا مگڑو نا ہے باج جو بیٹا دنی جڑی تے اسا جے حاضری کیا تھا پنے باغام قبول فرمائے پن تن پاک دے صدقے وچ بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللهم صل علی